بزرگان دین دے دناں نوں اسیں تاں منانے ہاں، انہاں دا ذکر خیر تاں کریدا ہے تاکہ سانوں پتہ لگے ساڈے اسلاف امت نے تبلیغ دین اور اس دی ترویج اور اشاعت واسطے کنا کم کیتا ہے۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ ساڈی فقہ دے امام نے، جنہ دی اسی فقہ دے اندر تقلید کری دیے۔ آپ دے متعلق آپ دی زندگی دے خاص افعال و اقوال دا تذکرہ اسی اپنی اصلاح واسطے کران گے تاکہ انہاں دی اتباع دا یہ سلسلہ ہمیشہ تا قیامت جاری رہے۔ جڑی قوم اپنے اسلاف تو جدا ہو جاوے، اپنے بزرگاں نو چھڑ دے وے، او قوم مٹ جاندی ہے، ان دا نام نشان باقی نہیں رہندا دھرتی تے۔ جڑا اپنے بزرگاں تو جدا ہوئے وہ ختم ہو جاندہ ہے۔ لیکن جے بندہ اپنے بزرگاں نال جڑ کے روے، اپنے اسلاف امت دا ذکر خیر بھی کردہ روے، انہاں کیویں زندگی گزاریے، اس زندگی دے اتے اسی بھی چلن دی کوشش جے کردے رویے تے پھر امت مسلمہ دا وجود تا قیامت باقی رہندا ہے۔ اور اے موضوع وقت دی خاص ضرورت بھی ہے، محض اس واسطے نہیں کہ امام اعظم ابو حنیفہ آپ دا 2 شعبان نو عرس مبارک بھی منایا جاندہ ہے، 2 شعبان نو آپ دا وصال مبارک ہویا ہے، اس سے شعبان دے مہینے دے اندر۔ اے عرس بھی اسی منا رہے ہیں آپ دا، تے اپنے دلاں نو بھی روشن کر رہے ہیں، تے نال غیر مقلدین حضرات دا اسی منہ توڑ جواب بھی دیاں گے۔ امام اعظم دی شان نو اساں کی بیان کرنا ہے؟ امام اعظم دی شان نو بیان کرنا واسطے بندے کول انہاں ایک علم ہونا چاہیے، انہاں ایک ذہن ہونا چاہیے، بندے نو پتہ ہوئے کہ میں کیڑے بندے دی اگو شان بیان کرن لگا ہوں، کڈا وڈا بندہ ہے جن دی میں شان بیان کرنی ہے۔ میرے آستے تے ایویں ہی ہے جویں سمندر وچ غوطہ لانا ہے۔ میں تے امام اعظم دی شان نو کلی طور تے بیان کرن تو بالکل عاجز ہاں، تاہم انہاں دی روحانیت تے طیبہ تو مستفیض ہو کے کچھ نہ کچھ میں ضرور بیان کرساں تاکہ ساڈے سینے روشن ہو جان، سن پتہ لگے ساڈے بزرگان دین نے کنیاں محنتاں کیتیاں نے، کی تکلیفاں برداشت کیتیاں نے سونے نبی دے اس دین آستے۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ دا نام مبارک نعمان سی، آپ دے والد گرامی دا نام سی ثابت، نعمان بن ثابت۔ ابو حنیفہ آپ دا لقب ہے،
وہ کیوں ہے وہ وجہ میں اگے چل کے سمجھا دینا، لیکن پہلا لفظ نعمان دا معنی سمجھو۔ الخیرات الحسان دے اندر امام محدث ابن حجر حتمی مکی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے لفظ نعمان دا معنی خون لکھیا ہے۔ فرمایا نعمان دا لغوی معنی ہوندا ہے خون، جویں بندے دا جسم خون نال قائم ہے نا، امام ابن حجر فرماندے نے ایویں دین دی سمجھ قرآن و حدیث دی فقہ اور سمجھ او امام اعظم ابو حنیفہ نال قائم ہے۔ جویں خون جسم تو جدا نہیں، ایویں دین دی سمجھ امام اعظم تو جدا نہیں۔ خون جسم نالے تے دین دی سمجھ امام اعظم ابو حنیفہ نالے۔ اے آپ دے نام مبارک دا لفظی معنی ہے، لغوی معنی ہے۔ پھر تسی آپ پہ اندازہ لگا سکتے ہو جس بندے دا نام ایڈا سونا ہے اس بندے دی شان کڈی اچھی ہونی ہے۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ ورگے بزرگ بھی مسلکن تقلید دے اعتبار نال امام اعظم ابو حنیفہ ورگیاں دے محتاج نے دین نو سمجھن دے اندر۔ ویسے تے اللہ دے ولیاں کمی کوئی نہیں نہ ہوندی باطنی تصرف نال جو چان کر سکن، لیکن مسلکن آپ بھی حنفی المذہب نے، کلمہ اساں بھی رسول اللہ دا پڑھیا ہے لیکن تقلید اساں امام اعظم ابو حنیفہ دی کر دے ہیں۔ ہن آپ دی شان میں جڑی بیان کرنی ہے چند موٹیاں موٹیاں گلاں سناواں گا آپ دی شان مبارک دے اندر۔ آپ دا لقب مبارک کے ابو حنیفہ، نام مبارک کے نعمان بن ثابت۔ ابو حنیفہ لقب دی ایک بڑی مجہول جئی روایت مشہور ہے کہ امام اعظم کو کسی بندے مسئلہ پوچھا تے آپ نو نہ آیا، آپ گھر گئے تے اپنی بچی کو پوچھا، بچی دا نام سی حنیفہ۔ آپ نے اپنی بچی کو مسئلہ پوچھا تے اس آکھیا مسئلہ میں ابو جی دس دیاں گی لیکن میرا نام ہمیشہ تہاڈے نام دے نال رہے قیامت تک۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ وہ بیٹی نے مسئلہ دسیا، وہ صحیح ہے۔ آپ نے باہر آ کے دسیا اے گل بالکل چٹی جھوٹے من گھڑتے، اس گل دی کوئی حقیقت نہیں۔ امام اعظم ابو حنیفہ دی اولاد صرف ایک لڑکا ہی آپ دی زندگی دے اندر آپ دی اولاد صرف ایکو لڑکا پیدا ہویا ہے، آپ دے کول بیٹی ہائی کوئی نہ۔ پھر کی وجہ ہے حنیفہ لقب دی وجہ؟ الخیرات الحسان دے اندر لکھا ہے امام ابن حجر حتمی مکی نے، حنیفہ عراق کالیاں دی لغت وچ دوات نو آندے نے۔ حنیفہ دوات قلم دوات نہیں ہوندی جن دے نال لکھی دے، حنیفہ عراقیاں دی زبان وچ، عراق والیاں دی زبان وچ دوات نو آکھیا جاندا ہے۔ تے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دین نو سمجھن دے اعتبار نال ہمیشہ اپنے کول قلم تے دوات رکھ دے ہے تاکہ کدائیں جے دین دا مسئلہ لکھنا پہ جاوے تے آپ فوراً مسئلہ لکھ کے دے دیندے ہے۔ تاں کر کے آپ نو ابو حنیفہ کیا جاندا ہے، یعنی دوات والے ابو حنیفہ۔ ابو حنیفہ دا معنی ہے دوات والا شخص۔ ابو حنیفہ دا مطلب ہے نہیں کہ آپ دے کول بچی سی تے آپ نو مسئلہ نہ آیا، آپ نے بیٹی کولو مسئلہ پوچھا تے اس آکھیا تا قیامت میرے نام نو اپنے نام دے نال رکھیا جے۔ اے ہو جی کوئی روایت نہیں کہ من گھڑت امام اعظم ابو حنیفہ نو دین دی سمجھ نہ ہوئے، آپ اپنی بچی کولو جا کے مسئلہ پوچھن تے پھر اپنی بیٹی دا نام اپنے نام دے نال قیامت تک قائم رکھن، اے ہو جی کوئی روایت نہیں۔ ابو حنیفہ آپ نو تاں آکھیا جاندا ہے آپ دے کول ہمیشہ دین دی خدمت واسطے قلم تے دوات ہوندی سی۔ آپ ہمیشہ اپنے کول قلم تے دوات رکھ دے ہوندے سن۔
تاکہ کسے وقت بھی دین دا کوئی مسئلہ لکھنا پہ جاوے تے ابو حنیفہ کسے دا محتاج نہ ہوئے، کوڑوں دوات بھی کڈے قلم بھی کڈے سونے نبی دے دین دا مسئلہ لکھ کے فوراً سمجھا چھوڑے۔ ایک حنیفہ دا معنی ہوندہ ہے عبادت گزار، حق پرست بندہ، یعنی جڑا باطل تو بالکل جدا ہوئے، جی میں او حضرت ابراہیم علیہ السلام دی دعا ہے نا، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین، فرمایا سونیا میں ایک دے منن والا، وما انا من المشرکین، میں مشرک نہیں، میں سارے باطل تو جدا صرف حق والا۔ ایک حنیفہ دا معنی اے بھی ہوندا ہے کہ آپ حق پرست ہے، عبادت گزار ہے، کدی کسے دنیا دار تے بھی نگاہ نہیں رکھی، صرف نگاہ جے رکھیے تے اپنے خالق کائنات تے نگاہ رکھیے۔ آپ سرکار دے پوتے امام اعظم ابو حنیفہ دے پڑپوتے، آپ فرماندے نے امام اعظم ابو حنیفہ دے بیٹے نے حماد، اگوں حضرت حماد دے دو پتر ہوئے نے، ایک دا نام سی حضرت اسماعیل تے دوجہ دا نام سی حضرت عمر۔ آپ دے جڑے پوترے نے نا امام اعظم ابو حنیفہ دے بیٹے حماد دے اگوں بیٹے حضرت اسماعیل، آپ سرکار فرماندے نے کہ میرے پردادا جی یعنی حضرت ثابت رضی اللہ تعالیٰ عنہ، حضرت نعمان دے بھی والد، امام اعظم ابو حنیفہ دے بھی والد، حضرت اسماعیل فرماندے نے کہ میرے پردادا جی گئے حضرت علی دے کول۔ امام اعظم ابو حنیفہ نے صحابہ دا زمانہ پایا ہے، بعض صحابہ دی زیارت بھی فرمائیے، جنہ چو سر فہرست حضرت انس بن مالک دا نام ہے، کم از کم آپ نے 17 صحابہ کرام دی زیارت بھی فرمائیے۔ اس گل تے تمام محدثین دا اتفاق ہے کہ امام اعظم ابو حنیفہ نے 17 صحابہ کرام دی زیارت فرمائیے۔ اختلاف اس گل وچ نہیں کہ آپ نے کسے صحابی نے ویکھیا یا نہیں، اختلاف اس گل وچ ہے کہ کسے صحابی کو کوئی حدیث روایت بھی لئیے یا نہیں۔ اس گل وچ اختلاف ہو سکتا ہے کہ آپ نے روایت صحابہ تو لئیے یا نہیں، اس گل وچ کوئی اختلاف نہیں کہ آپ نے صحابہ نو نہیں ویکھیا۔ تمام محدثین صوفیاء دا اس گل تے اتفاق ہے کہ امام اعظم ابو حنیفہ نے صحابہ کرام دا زمانہ بھی پایا ہے، صحابہ کرام تو دین بھی سکھیا ہے۔ حضرت اسماعیل فرماندے نے الخیرات الحسان دے اندر، سیر و اعلام النبلاء دے اندر روایت صحیح سند دے نال موجود ہے، اگر ذوق ہوئے تو سنا دیں، دب کے بولو سبحان اللہ۔ حضرت اسماعیل فرماندے نے فرمایا اخبرنا اسماعیل بن حماد بن نعمان بن ثابت بن المرزبان من ابناء فارس الاحرار، واللہ ما وقع علینا رق قط، ولد جدی فی سنة 80، وذهب ثابت الى علی وهو صغیر فدعا له بالبرکة فیہ وفی ذریته، ونحن نرجو من اللہ ان یکون قد استجاب ذلك لعلی فینا۔ حضرت اسماعیل فرماندے نے، آپ فرماندے نے میں اپنے والد حماد تو سنیا ہے، حضرت حماد فرماندے نے میں نعمان بن ثابت تو سنیا ہے، نعمان بن ثابت بن مرزبان آپ سرکار فرماندے نے فی سنة 80، حضرت اسماعیل فرماندے نے میرے پردادا جی، میرے دادا جی حضرت امام اعظم ابو حنیفہ سن 80 ہجری دے اندر پیدا ہوئے نے۔ آخری صحابی رسول جڑا صحابی آخری اس دنیا تو جنہ دا وصال ہوئے او 100 ہجری دے اندر گئے، انہا 20 سالان دے اندر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے نبی پاک سرکار دے 17 صحابہ کرام دی کم از کم زیارت فرمائیے۔
بعض محدثین نے 10 صحابہ دا نام لیا ہے، بعض نے 20 صحابہ کرام دا لکھا ہے، اس گل کوئی اختلاف نہیں، اس گل تے تمام محدثین دا اتفاق ہے۔ امام اعظم ابو حنیفہ نے نبی پاک سرکار دے یاراں دی دید بھی فرمائی ہے، حضور دے یاراں تو دین بھی سکھیا وے، اس گل دے اندر کوئی اختلاف نہیں۔ حضرت اسماعیل فرماندے نے واللہ ما وقع علینا رق قط ولد جدی فی سنۃ 80، آپ سرکار فرماندے نے اسی فارس والے بندے بالکل آزاد ذہن دے ساں، آزاد خیال دے ساں، اساں کسے دی غلامی نہیں کیتی۔ اے بھی کئیاں دے بارے مشہور ہے، کئی لوگ اے بھی آکھدے نے کہ امام اعظم ابو حنیفہ غلام سننا نہ سجنا، میرا امام کسے دا غلام نہیں۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ نے کسے دی غلامی اختیار نہیں کیتی، آپ دے سکے پوترے روایت بیان کر رہے نے، آپ فرماندے نے میرے دادا جی 80 ہجری دے اندر پیدا ہوئے، اگے او گل بیان کیتی، فرمایا وَذَهَبَ ثَابِتٌ إِلَىٰ عَلِيٍّ وَهُوَ صَغِيرٌ، آپ فرماندے نے میرے پردادا جی حضرت ثابت رضی اللہ تعالی عنہ آپ سرکار مولا علی شیر خدا دے کول حاضر ہوئے، ادو میرے پردادا جی بچے سن، فدعا لہو بالبرکت فیہ وفی ذریتہ، مولا علی شیر خدا نے میرے پردادا جی نو دعا دیتی تے میرے پردادا جی دی اولاد دے اندر برکت دی دعا فرمائی، فرمایا جا ثابت اللہ سونا تیری اولاد نو برکت دے وے، تیری اولاد نو نیک فرماوے گا، وَنَحْنُ نَرْجُو من اللہ ان یکون قد استجاب ذالک لعلی فینا، حضرت اسماعیل فرماندے نے فرمایا سانو اے امید ہے، اساں اے امید رکھنیاں، اے یقین رکھنیاں مولا علی شیر خدا دی اس دعا نو اللہ ساڑے حق دے اندر قبول فرمایا ہوئے گا، فرمایا سانو اے امید ہے مولا علی شیر خدا دی اس دعا نو اللہ سونے قبول فرمایا ہوئے گا۔ تمام ائمہ محدثین دا اس گل تے اتفاق کے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ حضرت نعمان بن ثابت نے آپ سرکار نے حضور دے یاراں دی دید بھی کیتی ہے، حضور دے یاراں تو دین بھی سکھیا وے، آپ سرکار دی 80 ہجری دے اندر پیدائش ہوئی ہے، حضور دا جڑا آخری صحابی اس دنیا تو گئے او 100 ہجری دے اندر انہاں دا وصال ہویا ہے۔ ہن انہاں 20 سالاں دے اندر تسی خود اندازہ لگا سکتے ہو، محدثین نے لکھیا وے آپ سرکار نے کم از کم 17 صحابہ کرام دی زیارت فرمائیے، تے میرے آقا نامدار سرکار دی حدیث مبارک کے حضور نے فرمایا توبا لمن رآنی وتوبا لمن رآنی وتوبا لمن رآنی۔ حضور نے فرمایا توبا لمن رآنی، خوش نصیب او بندہ جن نے میرا زمانہ پایا تے میری دید کیتی، جن نے مینوں ویکھیا، او سجنا واقعی خوش نصیب نے جنہ حضور دا زمانہ پایا ہے، حضور دی زیارت کیتی ہے، حضور نبی پاک سرکار دے نال رہنے، اے حضور دے یاران دی شان ہے، نبی پاک سرکار دے یاران دی شان ہے۔ توبا لمن رآنی، حضور نے فرمایا او خوش نصیب بندہ جن نے مینوں ویکھیا، جن نے میری دید کیتی، تے اگے فرمایا وا توبا لمن رآنی، تے فرمایا او بھی بندہ خوش نصیب ہے جن نے میرے ویکھن والے نو اگوں ویکھیا۔ معلوم ہویا امام اعظم ابو حنیفہ بھی خوش نصیب نے، حضور دے یار بھی خوش نصیب نے۔
امام صاحب نے حضور دے یاران دی زیارت فرمائیے، حضور دے یاران نے ڈائریکٹ نبی پاک سرکار دی زیارت فرمائیے تے اگے حضور نے فرمایا وَتُوبَى لِمَرَّآ مَرَّآنِی، فرمایا او بھی خوش نصیب ہے جن نے میرے ویکھن والے نو اگو تریجی تھا تے جا کے ویکھیا، او بھی بندہ خوش نصیب ہے جن نے امام اعظم ابو حنیفہ دی زیارت فرمائیے، امام اعظم بھی خوش نصیب ہے جنہ صحابہ دی زیارت فرمائیے تے صحابہ پھر اگے خوش نصیب نے جنہ دے مقام دا اسی اندازے نہیں لا سکدے، جنہ ڈائریکٹ نبی پاک سرکار دی دید فرمائیے، جنہ حضور دی دید فرمائیے۔ ایویں نہیں بزرگان دین فرماندے شرع پاک دے باقی ائمہ کرام نے، باقی جتنے امام نے، اونا کسے بھی صحابی دی دید نہیں کیتی سوائے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ۔ آپ سرکار دے امام اعظم دی شان اینا حضور دے یاراں نو ویکھیا تے عارف کھڑی فرماندے نے فرمایا جنہ اکھاں نے یارو دل بر ڈٹھا اساں او اکھیاں تک لیاں، جنہ اکھاں نے اوے دل بر ڈٹھا اساں او اکھیاں تک لیاں، تو ملیوں تے ساجن ملے آہن آسان لگ پئیاں، او بھی خوش نصیب ہے جن نے امام اعظم ابو حنیفہ نو ویکھیا ہے، امام اعظم اگے خوش نصیب ہے جنہ حضور دے یاراں نو ویکھیا ہے۔ فرآ انس بن مالک رضی اللہ تعالی عنہ، آپ نے حضرت انس بن مالک دی بھی دید فرمائیے، اس تو علاوہ 16 صحابہ کرام نے جنہ دی آپ نے دید فرمائیے۔ ہن او لوگ انہاں دا اندازہ لا لو جڑے امام اعظم ابو حنیفہ دے خلاف بکواس کردے نے، او دین دی سمجھ اپنے آپ لینا چاہندے نے۔ نانا سجنا نعمان دا معنی ہوندا ہے، آپ دا نام مبارک ہے نعمان بن ثابت، نعمان دا معنی محدثین نے کیتا فرمایا نعمان دا معنی خون ہوندا ہے، جویں خون جسم تو جدا نہیں ایویں دین دی سمجھ امام اعظم تو جدا نہیں۔ فرمایا جے دین دی سمجھ لینی جے امام اعظم دے در تے آ جایا جے، قرآن بھی سمجھ آ جاوے گا، میرے نبی دا فرمان بھی سمجھ آ جاوے گا، قرآن دی بھی سمجھ آ جاوے گی، حدیث دی بھی سمجھ آ جاوے گی۔ ہن جے بندہ سورج والے پاسے منہ کر کے تھک سٹے، سیانے مثال دیندے نے تھک واپس منہ تے آ پوندی ہے، غیر مقلدین نو اے سوچنا چاہیے جیڑے آندے نے امام اعظم نو سمجھ کوئی نہیں سی، سارا دن حرام اے کھاندے نے، 2 نمبر سودا اے ویچدے نے، 1 نمبر نہ کر کے بلب بال کے آکھنا 1 نمبر کپڑا ہے، مرچاں تے پھک رلا کے ایک چیز کر کے اینوں وی آکھنا 1 نمبر سودا اے ویچ دینا۔ شام نو جدوں کوئی مسئلہ پیدا ہو جا محلے دے اندر کوئی بندہ مسئلہ پوچھے آکھنا یار ان دے نال تے 3 طلاقاں نہیں ہوندیاں، واہ مفتی اعظم تیری سمجھ نہیں آوندی، تینوں دین دی سمجھ کوئی نہیں، جیڑا تیرا کام ہے تو او کر، سورج والے پاسے منہ کر کے تھک نہ سٹی وگرنہ اپنے منہ تے آ جاوے گی۔ بزرگان دین فرماندے نے فرمایا اس کے اندر یارو صبر نہ رچدا تے سورج میل نہ لگ دی، اس کے اندر صبر نہ رچدا تے یارا سورج میل نہ لگ دی، سکارو نہیں کر سکدا یارا پردہ پوشی اگ دی۔ سورج والے پاسے بندہ منہ کر کے جے تھک سٹے تے تھک واپس منہ تے آ پوندی ہے،
کئیاں بندیاں دے ذمے ایویں راہ جاندی لعنت لگ جاندی ہے۔ ایک اللہ دا فقیر جا رہا سی رستے دے اندر پچھو کسے بندے نے کنڈ دے اندر وٹا ماریا، اس اللہ دے فقیر نے انج پیچھے مڑ کے ویکھیا وٹا کدھروں آیا، نال کوئی بندہ گزر رہا سی، اس آکھیا یارا پیچھے کی ویکھدے تقدیر وچ ایویں لکھیا سی، فرمایا میں مڑ کے اے ویکھ رہا ساں اے تے میں وی جاندا تقدیر وچ ایویں لکھیا سی، پر میں ویکھ رہا واں لعنت کندے ذمہ لگی ہے، لعنت کیڑے بندے دے ذمہ لگی ہے، لعنت کیڑا لینا چاہندا ہے، نہ بندیاں نو نہ قرآن دی سمجھے نہ حدیث دی سمجھے، جا کے بھوکن دے امام اعظم ابو حنیفہ دے خلاف۔ اویا سجنا جے امام اعظم دی شان نو سمجھ نہیں ساڈے بزرگان دین دے کولوں سمجھ لے، جنہ دے قدماں دی خاک دی برکت دی وجہ نال لکھاں ولی بن جان، اس امام اعظم دی شان کی سننا ہے۔ داتا صاحب ورگے بھی جس در تے ڈگ پاؤن اس امام دی شان نو اساں کی جانیے، امام اعظم دی شان یا جان دے یا داتا صاحب جان دے نے یا تاجدار گولڑا پیر مہر علی جان دے نے۔ پیر مہر علی ورگیاں نو تاجدار گولڑا دی شان دا پتہ ہے۔ اے میاں والی دیکھ مدرس ہوئے نے استاد عطا محمد بندیالوی صاحب رحمت اللہ تعالی علیہ، بڑے پرانے مدرس ہوئے نے، گولڑے شریف آستانے دے اتے آپ بیٹھ کے سبق پڑھان دے اندے سن طلباء نو۔ جدوں افطاری دا وقت ہونا رمضان دا مہینہ سی تے آپ سرکار نے افطاری تاخیر نال کرنی دیر نال کرنی، احناف دا موقف بھی ہے یہ، امام اعظم ابو حنیفہ دی فقہ دا موقف بھی ہے یہ، کیونکہ غروب دا پتہ نہیں چلدا کدوں غروب ہوندا ہے، اس واسطے علماء فقہا فرماندے نے فرمایا روزہ تاخیر نال افطار کرنا چاہیے۔ استاد عطا محمد بندیالوی صاحب رحمت اللہ تعالی علیہ آپ روزہ تاخیر دے نال افطار کر دے ہوندے سن، اسے گولڑے شریف استانے تے ایک ہور مولوی صاحب پڑھان دے ہوندے سن، استاد عطا محمد بندیالوی صاحب دے نال بیٹھ کے اونا استاد عطا محمد بندیالوی صاحب تے اعتراض کیتا، آندے نے مولی جی تسا روزہ کیوں لیٹ افطار کر دیو؟ آپ سرکار نے فرمایا یارا امام اعظم ابو حنیفہ دا موقف اے یہ، اس واسطے اساں امام اعظم دے مقلداں۔ اس دوسرے استاد نے اسا کیا امام اعظم ابو حنیفہ کوئی مہر علی نالوں وڈا ہونے، مہر علی جو جلدی روزہ افطار کر دے سن تساں کیوں دیر نال کر دے؟ ہن بندیاں دی سوچ دا اندازہ لا لو، امام اعظم ابو حنیفہ کس دور دے، تاجدار گولڑا کس دور دے؟ آپ سرکار نے فرمایا گل سن، استاد عطا محمد بندیالوی صاحب نے فرمایا مولی جی گل سنیا جے، میں کلمہ رسول اللہ دا پڑھیا ہے، تقلید امام اعظم دی کردا واں، میں مہر علی دا مقلد نہیں، جویں میرے امام دا موقف ہے اون دے مطابق ہی روزہ افطار کراں گا۔ مولوی صاحب نو غصہ لگا، انہیں استاد عطا محمد بندیالوی صاحب نو منہ تے تھپڑ ماریا۔ آپ آستانے دا بڑا ادب کر دے ہوندے سن، آپ سرکار خاموش ہو گئے۔ تاجدار گولڑا دا دور گزر گیا سی، حضرت قبلہ بابو جی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دا دور مبارک سی۔ جدو آپ نو پتہ لگا ساڈے مدرسے دے اندر انج دا واقعہ پیش آیا ہے، آپ سرکار حضرت بابو جی رحمت اللہ تعالی علیہ جدو مسجد دے اندر آئے آپ نے دوواں استاداں دا موقف سنیا۔ حضرت عطا محمد بندیالوی صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے فرمایا قبلہ میں آنا روزہ تاخیر نال افطار کرنا چاہیے، احناف دا موقف ہے وے، اے مولانا اس گل نو نہیں مندے، نہ پیر مہر علی دی مینوں دلیل دتی ہے۔ قبلہ بابو جی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار غصے دے اندر آئے، آپ نے 3 تھپڑ اس مولوی دے منہ تے مارے، فرمایا ایک تھپڑ او جڑا تو استاداں نو ماریا ہے قصاص لے اساں بدلہ تھپڑ دا بدلہ تھپڑ لیا وے، دوجا تینوں اس گل دا تھپڑ ماریا تو امام اعظم دی توہین کیتی یا تریجا اس گل دا تھپڑ ماریا تو تاجدار گولڑا دی بھی توہین کیتی ہے۔ جدو مہر علی امام اعظم دا مقلد دے تو کون نے مہر علی دا مقابلہ امام صاحب دے نال کر جاویں؟ فرمایا سجنا تین پتہ ہی کوئی نہیں، تین گل ہوندی کرن والی جدوں تاجدار گولڑا پیر مہر علی خود انہاں دے مقلد نے، تو ہوندا کون ہے جا کے تو پیر مہر علی نو انہاں دے نال تطبیق دتی ہے، انہاں دے نال رہی؟ فرمایا تینوں پتہ ہی کوئی نہیں امام اعظم دی شان دا، جدو تاجدار گولڑا امام اعظم ابو حنیفہ دے مقلد نے تو ہوندا کون ہے انہاں نو انہاں دے نال تطبیق دین والا؟ فرمایا خبردار انہاں دے نال اج تو بعد تطبیق نہ دیویں، اے میرے امام اعظم ابو حنیفہ دی شان ہے،
کہ آپ سرکار نے جدوں بھی کوئی دین دا مسئلہ سمجھا ہے آپ نو اللہ تعالیٰ نے انی سوجھ بوجھ اور دین دی انی سمجھ عطا فرمائی سی کہ آپ سرکار نے کدی بھی دین دے مسئلے دے اندر خطا نہیں کیتی اور آپ سرکار دی ایتے دوانو او شان سنا رہے ہیں جڑیاں بالکل موٹیاں موٹیاں گلاں نے اگر آپ دے علم دا میں دوانو مقام سناواں تے تساں او سن سمجھ ہی نہیں سکدے بزرگان دین نے لکھا ہے محدثین نے لکھا ہے امام اعظم ابو حنیفہ نے 4000 استاداں دے کول علم دین پڑھیا ہے علم حدیث پڑھیا ہے علم فقہ پڑھیا ہے تے جس امام دے 4000 استاد ہو اس امام دا علمی مقام کون مائی دا لال بیان کر سکتا ہے ساڑی تینی طاقت نہیں کہ پھر اساں اس امام اعظم دے خلاف گل کریے یا اس امام دی گل نو نہ منیے جس امام دا کائنات دے اندر 4000 استاد ہویا ہے کوئی نہیں سمجھ آئی ہولی ہولی بولنے سبحان اگے سنو آپ سرکار دے تقوی دی گل امام اعظم ابو حنیفہ پرہیزگار کنے ہے تقوی آپ سرکار دا کنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے دور دے اندر ایک ابن حبیرہ نام دا بندہ سی بادشاہ اس امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ نو قضا دا عہدہ دیتا اے جڑا قاضی ہوندا نا جویں ہن جج نے خیر جج تے ہور نے قاضی جڑا ہے او انصاف والا ہوندا ہے جج نو پتہ کوئی نہیں ہوندا انصاف کرنا ہے یا نہیں کرنا اس قضا دا عہدہ دیتا ہو سکے تسی قاضی بن جاؤ قضا دا عہدہ قبول کر لو تے میرے امام صاحب دا اتنا تقوی سی آپ نے جواب دیتا فرمایا میری اتنی اوقات نہیں کہ میں قاضی بنا میں قضا دا عہدہ قبول نہیں کرنا میں اپنے رب نال لائیے تے رب دی عبادت وچ اپنی زندگی بسر کر کے جاواں گا پھر جدو آپ دا وصال ہویا ہے نا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دا جدو وصال مبارک ہویا تے آپ دے شاگرد امام ابو یوسف فرماندے نے آپ فرماندے نے جدو امام اعظم نو پھٹے تے لٹایا گا نا غسل دین واسطے تے میں آپ دا امامہ اتار کے تے جدو غسل دین لگا آپ دی پیشانی دے اتے قرآن پاک دی آیت لکھی سی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی فرمایا امام اعظم دی پیشانی تے قرآن پاک دی اے آیت لکھی گئی سی امام ابو یوسف فرماندے نے میں غسل دین لگیا ویکھیا ہے کہ امام صاحب دی پیشانی تے اے آیت لکھی گئی سی اے آیت ایویں نہیں آئی بندے دے اندر اینا تقوی ہوئے تے تاں اینا بندہ قابل جا کے بن دے اینے تقوی والے مقام تے تاں پہنچ دے جے بندے دے اندر پہلا کچھ ہوئے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نو ابو جعفر منصور دے نال جدو آپ سرکار دا مکالمہ ہویا نا تے ابو جعفر منصور نے قضا دا عہدہ دیتا ابو جعفر منصور اس وقت دا بادشاہ سی تے ان دے چاہے چند ایک غلطیاں سن حالانکہ ایسی شریعت دا بادشاہ تے اس ابو جعفر منصور نے امام اعظم ابو حنیفہ نو اپنی کچہری دے اندر بلایا اس بھی اے ہی پیشکش سامنے کیتی ہو سکیا دانو قضا دا عہدہ دینے قبول کر لو تے میرے امام صاحب نے فرمایا میں انی قابلیت نہیں رکھدا ہو سکیا تسی جھوٹ پہ بول دے ہو تے امام اعظم نے جواب دیتا فرمایا اگر میں جھوٹ پہ بولنا تے جھوٹا بندہ قاضی نہیں ہو سکتا جے اگر میری گل نو سچ تسلیم کر جاویں تے پھر گل یہ میں اس قابل ہی نہیں ہو سکتا جدو ابو جعفر منصور نے امام دے جواب سنیا تے حیران ہو گیا آندا یار اے بندہ ہے کڈا عجیب اس پھر قید کر لیا امام اعظم ابو حنیفہ نو کوفے دی جیل وچ اس قید کر دیتا تے اس حکم دیتا اپنے جلاداں نو روزانہ امام اعظم ابو حنیفہ نو 10 کوڑے مارے جان جدو امام اعظم ابو حنیفہ نو روزانہ 10 کوڑے مارے جاندے سن تے میرے امام اعظم ابو حنیفہ نو اس کوفے تو بغداد ال روانہ کر دیتا بغداد دی وڈی جیل دے اندر قید کیتا لیکن امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے حق دا رستہ نہیں چھڈیا حق دا رستہ نہیں ترک فرمایا آپ نے کوڑے کھانے گوارا کیتے نے لیکن حق دا دامن نہیں چھڑیا فرمایا دین اسلام پچھے بندے تے سختیاں ہوندیاں نے اوے دنیا داری دے بادشاہاں دیاں ماراں کھا لیا جے لیکن حضور دے دین نال کدی غداری نہ کریا جے پھر دور چلدا گیا جدو امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے دور وچ آپ سرکار نو امام احمد بن حنبل نو جدو عباسی خلیفہ مامون نے قید کیتا نا جیل دے اندر
تے امام احمد بن حنبل دے اتے ظلم کیتا گیا تے امام احمد بن حنبل سرکار نالے روندے سن تے نالے دعا فرماندے سن. آپ فرماندے سن رحم اللہ ابا حنیفہ، اللہ ابو حنیفہ تے رحم کرے جڑا سن اے وی ول دس گیا جے بے جیلاں وچ ٹر جائے لیکن حضور دے دین نال کدی غداری نہ کریا جے. اج تے خیر ساڈے کول ریت ہی پٹھی ہے. اے کترا 4 دن پہلے ایک فیصل آباد وچ واقعہ پیش آیا، کسے بندے نے مٹی مٹی سمجھ ہوگی تے حضور محدث اعظم رحمت اللہ تعالی علیہ فیصل آبادی آپ سرکار دے عرس مبارک تے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے حوالے نال ہی عرس مبارک منایا جا رہا سی. میں پہلے دس کے آیا کہ 2 شعبان نو آپ سرکار دا عرس مبارک ہے. اج غالباً 5 یا 6 تاریخ ہونی ہے چند دی، کنفرم نہیں من. 2 تاریخ نو آپ سرکار دا عرس مبارک ہوندا ہے. ہر جگہ تے فیصل آباد آستانے دے اوتے عرس منایا جا رہا سی تے کسے نوجوان نے اوتھوں نعرہ ماریا لبیک یا رسول اللہ. لبیک دا نعرہ ماریا تے اوتھے دے گدی نشین، میں نام نہیں کسے دا لینا چاہتا، حالانکہ پتہ ہے سارے نے پتہ ہے، جنی یہ گل پھیلی ہے پتہ تے سارے نے ہونا ہے. اوتھوں دے گدی نشینہ نے آکھیا ہے برائے مہربانی سیاسی نعرے کو بند کیا جائے اور مذہبی نعرہ لگایا جائے. اوے اللہ دے بندیوں یہ سیاسی نعرہ نہیں، اس نعرے دی بابا آندا ہوندا سی ساڈا پیڑاں اور تے پھکیاں اور. اس نعرے دا قصور اے نہیں ہے کہ جدوں دا اے بابے نے لبیک دا نعرہ لوایا ہے بابا بھی جیلاں جاندا رہا. امام اعظم ابو حنیفہ دی سیرت تے عمل کیتا ہے، امام احمد بن حنبل دی سیرت تے عمل کیتا ہے. اس بابے زندگی وچ اپنا نعرہ نہیں لوایا. آپ سرکار نے دسیا اس امت نو، اس قوم نو دسیا، فرمایا اے مذہبی نعرہ نہیں، اے سیاسی نعرہ نہیں. ایک کو سیاسی نعرہ ہے کہ آخنا لبیک یا رسول اللہ، یا رسول اللہ آپ کے لیے میرا مال بھی حاضر، آپ کے لیے میری جان بھی حاضر، آپ کے لیے میری اولاد بھی حاضر. یہ سیاسی نعرہ نہیں. سیاسی نعرہ لگانے والوں کو پتہ ہی نہیں کہ سیاست کیا چیز ہے. کانت بنو اسرائیل تسوسہم الانبیاء، سیاست تو بنی اسرائیل کے انبیاء بھی کرتے تھے. یہ سیاست کوئی الگ چیز نہیں ہے. سیاست دین سے جدا نہیں ہو سکتی، دین سیاست سے جدا نہیں ہو سکتا. میرے آقا نامدار سرکار نے فرمایا کل قیامت کے دن جب کچہری لگے گی ساری عوام ساری امت مسلمہ اللہ کی بارگاہ میں پیش ہوگی. حضور نے فرمایا اس دن قیادت میرے ہاتھ میں ہوگی، سب سے پہلے میں اٹھ کے آؤں گا. اس دن پتہ چلے گا سیاسی نعرہ کون سا ہے، مذہبی نعرہ کون سا ہے. آج جو گونگے بنے بیٹھے ہیں اور اس نعرے کو سیاست کا نام دے رہے ہیں، کل ہم قیامت والے دن ان کو کہیں گے جاؤ اب حضور کی بارگاہ سے نکل جاؤ اور تم اپنے مذہبی نعرے ڈھونڈ کر لاؤ. آج بھی وقت ہے، حضور کی عزت کے لیے کھڑے ہو جاؤ، حضور کی ناموس کے لیے کھڑے ہو جاؤ. یہ نعرہ سیاسی نہیں بلکہ یہ نعرہ عین اسلام کے مطابق ہے اسلام دے مطابق نعرہ کہ کوئی نہ جنہاں شک کے وہ نہ ماریا جی اسی تے مارن لگے ہیں. لبیک لبیک نہیں این تے نہیں نا بندہ آندا یا رسول اللہ آپ کے لیے میری جان بھی حاضر، آپ کے لیے میرا مال بھی حاضر ہو. جی اینج تہاڈی ہر شے حاضر ہے تے پھر رہن دیو. وسیم صاحب تساں کی اشارہ کرنا نہیں کوئی ضرورت نہیں، تسی نعرہ مارو. بابا جی آندے ہوندے جدوں بندہ یہ نعرہ نہیں لاؤندا وہ تو ساری ہر شے جسم وچوں نکل جاندی، نہ بندے نوں گرمی لگدی ہے نہ سردی لگدی ہے. تساں نعرہ مارنا تے ہونے پتہ لگ جانا لبیک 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 لبیک. ہاں ہن کو بندہ گل کرے نا سیاسی نعرہ تے ہن پھر دسیا جے جڑے باہر گلاں کردے نا کہ ہم بھائی لبیک کے ساتھ کیوں شامل ہو جائیں. انہاں بندیاں دسو کہ تسی اپنے لیڈر دا جا کے میاں والی گھر ویکھو، بنی گالا میں اپنے لیڈر کا تم گھر جا کے دیکھو، بلاول ہاؤس دیکھو بلاول والے، رائے ونڈ کے محلات دیکھو اور 3 مرلے کا ہمارے بابا جی کا مکان بھی دیکھو. اگر آج بھی ہم اس بابے کی ویل چیئر کی قیمت لگوائیں تو لاکھوں کے حساب سے اس بابے کی ویل چیئر کے خریدار بھی بن جائیں گے، اس بابے کے امامے کو خریدنے والے بھی لاکھوں کے خریدار مل جائیں گے. لیکن یہ ہماری غیرت کے خلاف ہے. ہم تو اس بابے کے امامے کا ایک دھاگا بھی نہ بیچیں. ساڑھے چینی کی غیرت ہے.
انج اسی دسنا چاہنے ہیں اے سیاسی نعرہ نہیں، اے مذہبی نعرہ ہے تے این اسلام دے مطابق ہے سیاست مذہب سے جدا نہیں، مذہب سیاست سے جدا نہیں ہو سکتا۔ کسے بندے نے سمجھ آئی ہے؟ بڑھ بولو بھیڑے ہو سبحان اللہ۔ میرے خیال ہے دوان سمجھ پوری ہوندی ہے۔ ہن سنو امام اعظم ابو حنیفہ دی شان دوان دسنا چاہنا کہ بندہ حق پرست ہوئے تے امام اعظم ابو حنیفہ ورگا ہوئے۔ امام اعظم ابو حنیفہ دی سیرت تے عمل کر کے وکھاؤ۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نال کسے بندے گل کیتی سی، اس آکھیا کہ اے بندہ جڑا نا ابو حنیفہ میں لگتا ہے کہ اے بندہ ساری رات جاگ کے اللہ دی عبادت کردا ہے تے امام اعظم ابو حنیفہ اس تو پہلا کیونکہ دین دا کام کردے ہوندے سن رات نو کدی سہ بھی لینا، لیکن آپ سرکار نے اس تو بعد آپ سرکار فرماندے نے یار ہمیں لوگوں کے گمان کے مطابق بننا چاہیے، جیسا لوگ گمان کرتے ہیں ہمیں ویسا بننا چاہیے۔ جے اس بندے گل کیتی ہے نا میرے بارے کیا ہے بندہ ساری رات جاگ دے تے آپ سرکار اس تو بعد ستے نہیں، تاں کر کے فقہاء لکھ دینے وَيُصَلُّونَ صَلَاةَ الغداتی بعد بوضوء العشاء الآخرتی 40 سنہ۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دی شان ہے کہ آپ نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز ادا فرمائیے۔ 40 سال یا حضور غوث پاک دے بارے ہوندہ ہے تے یا امام اعظم ابو حنیفہ دے بارے ہوندہ ہے۔ امام اعظم ابو حنیفہ نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز ادا فرمائیے۔ جے کوئی بندہ قیاس کرے اپنے تے کہ امام اعظم ابو حنیفہ اگر رات نو وضو کر کے عشاء دی نماز ادا کر دیا ہے تو پھر اس سے وضو نال فجر دی نماز ادا کر دیا ہے تو پھر بیوی کے حقوق کیوں نہیں پورے کرتے تھے؟ وہ ناک جھلیا ہر بندے نو اپنے آپ تے قیاس نہیں کریدا، بیوی دے حقوق پورے کرن واسطے دن نو بھی ٹائم مل جاندا ہے، لیکن اے ساڈے امام دی شان ہے وَيُصَلُّونَ صَلَاةَ الغداتی بوضوء العشاء الآخرت 40 سنہ۔ آپ دی یہ شان ہے کہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز ادا فرمائیے۔ جڑے بندے دی رب نال لگ جاوے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دے بارے ہوندہ ہے ایک رات دے اندر آپ پورا قرآن پاک ختم فرماندے ہوندے سن۔ امام اعظم ابو حنیفہ دے بارے ہوندہ ہے کہ آپ سرکار ایک رات دے اندر پورا قرآن پاک ختم کر دے ہوندے سن۔ کیا انہاں لوگاں نو پتہ کوئی نہ کہ بیویاں دے حقوق پورے کری دینے؟ اصل مسئلہ ہے تیری میری آنکھ لگ دی ہے موبائل تے یا ٹی وی تے، لیکن اونا لوگاں دی آنکھ لگ دی سی اپنے رب رسول نال جا کے تے جنہ دی آنکھ رب نال لگ جاوے وہ پھر دنیا داری نالو نہیں ویندے تے نہ ہی دنیا داری والے کام کردے نے۔ جنہ دی آنکھ اپنے رب نال لگ جاوے انہاں دی پھر اپنے رب نال ہی لگی راندی ہے۔ آنکھوں تے ترجمہ سلطان العارفین دی زبان سمجھا دے مٹھا مٹھا بولو سبحان اللہ۔ سلطان العارفین سرکار فرماندے نے فرمایا رے راتی رتی یارا نیند نہ آوے اتے دن نو رہ حیرانی پر عارف دی گل یارا عارف جانے تے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل ہووے تیری ضائع گئی جوانی واہ نصیب اونا دے باہو باہو واہ نصیب اونا
बाहू जिन्ना मिलया साहे जिलानी असल मसला है वे साडी रात नू किसे होर नाल लग जांदी है लेकिन उन्हां लोगां दी अपने रब नाल लगदी सी। साडी रात किसे होर ध्यान दे अंदर गुजरदी है लेकिन उन्हां लोगां दी ए शान है जिन्हां दी रब नाल लग जावे। अल्लाह फरमांदा है अल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदान व क़ियामा। ओ लोग जड़े रात गुजारते ने अपने रब दे वास्ते सजदा करदियां या खलो के रब दे वास्ते रात गुजारते ने। बुजुर्गाने दीन फरमाते ने फरमाया ओ लगी वाले ते कदी नहीं लाउंदे ओ लगी वाले ते अख नहीं लाउंदे ओए तेरी किवें अख लग गई। जिन्ना दी रब नाल लग जावे उन्हां नूं होर शै फिर नजर ही कोई नहीं आउंदी। दाता साहब रहमतुल्लाह ताला अलैह आप सरकार फरमांदे ने फरमाया मैं मुल्क शाम हजरत बिलाल हबशी रदी अल्लाह ताला अन्हो आप सरकार दे तवज्जो मेरे अल भाई जान तवज्जो मेरे अल्लो ध्यान नाल वेख्या जे हजरत बिलाल हबशी फरमांदे ने आप सरकार दाता साहब फरमांदे ने मैं मुल्क शाम हजरत बिलाल हबशी दे दरबार ते एतिकाफ बैठा वां। एक रात नूं मेरी अख लग गई है। नबी पाक सरकार मेरे कोलों गुजरे ने अपने दस्ते मुबारक दे अंदर एक बुजुर्ग दा हाथ फद्या सी मेरे कोलों गुजरे ने। मैं बड़ा परेशान होया नबी पाक सरकार ने केड़े बुजुर्ग दा हाथ फद्या है। किड्डा खुश नसीब होने ओ बंदा जिंदा हुजूर अपने हाथ मुबारक दे अंदर हाथ लेके इथों गुजर रहे ने। आप सरकार फरमांदे ने मैं ऐसे परेशानी दे अंदर मुब्तला वां। नबी पाक सरकार ने फरमाया ए अली बिन उस्मान परेशान ना हो ए तेरा इमाम अबू हनीफा वे। फरमाया ए तेरा इमाम अबू हनीफा वे परेशान होने की कोई जरूरत नहीं। ता करके इमाम शाफई रहमतुल्लाह ताला अलैह आप सरकार फरमांदे ने फरमाया अन्नासु अयालुन फिल फिक्ह अला अबी हनीफा। फरमाया लोग फिका दे अंदर इमाम आजम दे मोहताज ने हजरत कतादा रदी अल्लाह ताला अन्हो। आखिरी गल बिल्कुल सुनावन लगा वा तवज्जो नाल समझा जे। हजरत कतादा रदी अल्लाह ताला अन्हो हजरत अब्दुल्लाह इब्न अब्बास दे शागिर्द ने मुफस्सिर कुरान ने कुरान दियां तफसीरां करन वाले ने। ये 4-5 जेड़े मुफस्सिरीन होए ने हजरत कतादा हजरत मुजाहिद हजरत इकरमा ये मुफस्सिरीन लोग सन। हजरत कतादा नूं अपने इल्म दे उत्ते बड़ा नाज सी। तारीख बगदाद दे अंदर मुहद्दिस इब्न बगदाद रहमतुल्लाह ताला अलैह आप सरकार ने लिखा है हजरत अबू कतादा नूं अपने इल्म ते बड़ा मान सी। आप सरकार एक दिन लोगां दे मजमे दे अंदर निकले। आपने जाके सवाल किया फरमाया अज मेरे कोलों तुसी जिस चीज दा सवाल करोगे हलाल हराम दे बारे जेड़ा मसला पूछोगे मैं मसला समझा देवांगा। फ़क़ाम अबू हनीफा रदी अल्लाह ताला अन्हु हजरत इमाम आज़म अबू हनीफा रदी अल्लाह ताला अन्हु आप सरकार खड़े हुए। आप सरकार ने सवाल किया फरमाया आप सरकार फरमांदे ने अगर एक बंदा एक औरत दा शौहर गायब हो जावे ओनू पता ना लगे उनका शौहर केड़े पासे गए कई साल गुजर जान अरसा गुजर जावे ओ औरत अपने शौहर दे गायब होने तो बाद किसी दूसरे शौहर दे नाल निकाह कर लवे शादी कर लवे इन्नी देर तो बाद सुम्मा राजा ज़ौजो हल अव्वलु पहला ज़ौज भी वापस आ जावे पहला बंदा वापस आ जावे दसो ओ पहले दे दूसरे बंदे दे हक मार दा की बनेगा। हजरत कतादा फरमांदे ने
آپ سرکار نے امام اعظم ابو حنیفہ دے کولوں سوال کیتا، اندے نے اے نوجوان کیا اے واقعہ تینوں پیش ہے؟ کسے بندے نے تیرے کولوں مسئلہ پوچھا یا تو اپنی آنکھاں نال ویکھیا ہے؟ امام اعظم نے فرمایا نہیں حضور اے مسئلہ تے کوئی نہیں پیش آیا، لیکن میں اس واسطے پوچھ رہا ہاں تاکہ اساں او لوگ آپ سرکار نے فرمایا یستدلو للبلاء قبل نزولہ، فرمایا آن والی مصیبت واسطے پہلوں تیار رہنا پوندا ہے، اگر کل نوں کوئی انج دا مسئلہ پیش آ جاوے تے پھر دسو اسی کی کران گے۔ حضرت ابو قتادہ بڑے پریشان ہوئے، امام اعظم ابو حنیفہ نے اپنے نال والے سنگیاں نو دسیا، فرمایا اگر اے ابو قتادہ کوئی حدیث بیان کرے گا لا ان حدث بحدیث لا یکذبن، فرمایا اگر اے ابو قتادہ حدیث بیان کرے گا تے کائنات وچ ایندے نال دی حدیث ہی کوئی نہیں، حالانکہ امام اعظم نو پتہ نہیں سی لیکن اینے ذہین سن، فرمایا اس مسئلے دے حل واسطے کوئی حدیث ہی نہیں، والا ان قال برأی نفسہ لا یخطئن، فرمایا اگر اپنی رائے نال کوئی تعویل کرے گا تے ضرور اے بندہ خطا کر جاوے گا۔ حضرت ابو قتادہ کھڑے ہوئے، آپ سرکار نے فرمایا یار اے مسئلہ میرے کول کوئی نہیں، میرے کول اندا جواب ہی کوئی نہیں، حلال حرام دے مسئلے میں نہیں دسدا، میں تے مفسر قرآن ہاں، میرے کو تفسیر دے بارے کوئی مسئلہ پوچھ لو۔ حضرت امام اعظم ابو حنیفہ فقام ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ، آپ سرکار پھر کھڑے ہوئے، آپ سرکار نے سوال کیتا، اللہ جو قرآن فرمایا قال الذی عندہ علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك فلما رآه مستقرا قال هذا من فضل ربي ليبلوني أشكر أم أكفر قال ومن شكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن ربي غني حميد۔ فرمایا اللہ قرآن فرمایا قال الذی عندہ علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک، او کیڑا بندہ ہے جے آنکھ جمکن تو پہلا او ملکہ بلقیس دا تخت لیاندا سی۔ حضرت قتادہ کھڑے ہوئے کیونکہ مفسر قرآن سے فرمایا ھذا آصف بن برخیہ، فرمایا او آصف بن برخیہ سی تے حضرت سلیمان علیہ السلام دا منشی سی تے اللہ تعالیٰ دے ناواں دا اندے کول علم سی، اللہ تعالیٰ دے اسم اعظم نو جاندا سی تے اس تخت لے آندا۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار پھر کھڑے ہوئے تھے، آپ نے سوال کیتا کیا انج ہو سکتا ہے کسے نبی دے زمانے چ نبی نو اسم اعظم دا پتہ نہ ہوئے تے ولی اسم اعظم نو جاندا ہوئے؟ تے حضرت قتادہ نے فرمایا اے بھی نہیں ہو سکتا، تے آپ نے حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے جواب دیتا، پھر مسئلہ حل کوئی نہ ہویا تے حضرت قتادہ غصے دے اندر آئے، آپ سرکار نے فرمایا یار میں حلال حرام دے بھی مسئلے نہیں دس سکتا تے واللہ ما احدثکم، فرمایا اللہ دی قسم ہے میں آج تو بعد تفسیر دے بھی مسئلے نہیں دساں گا، ہاں تسی او سوال کر لو سلونی اما شئتم فیہ اختلاف العلماء، جن دے چ علماء دا اختلاف ہے۔ ہن دو مسئلے دے اندر حضرت قتادہ حضرت امام اعظم ابو حنیفہ دے کولوں شکست کھا چکے سن، اے امام اعظم ابو حنیفہ اینے ذہین سن اینے فتین سن کہ آپ دی بچپنے دی عمر تے حضرت قتادہ کولوں سوال کر رہے نے، حضرت قتادہ مفسر قرآن ہون، حضرت عبداللہ ابن عباس دے شاگرد ہون تے پھر بھی مسئلہ نہ دسن تے آپ سرکار نے تیجی واری فرمایا یار او مسئلہ پوچھو جن دے چ علماء دا اختلاف ہے، اے بھی مسئلہ میں نہیں دس سکتا۔ تے امام اعظم ابو حنیفہ نے فرمایا فقام ابو حنیفہ تا مؤمن انت، آپ سرکار نے پھر سوال کیتا حضور کیا تسی مومن ہو؟
تے حضرت قتادہ نے جواب دیتا ارجو میں اس گل دی امید رکھنا کہ میں مومن ہاں تے امام اعظم ابو حنیفہ نے فرمایا اے تے گل کوئی نہ ہوئی کہ تانوں امید ہے تسی بھی مومن ہو گل تے پکی پیڈی کرو تسی مومن ہے کہ نہیں تے حضرت قتادہ نے قرآن پاک دی آیت پڑھی تے دلیل دیتی آپ سرکار نے فرمایا والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین حضرت ابراہیم نے بھی یہ گل کیتی سی کہ میں اللہ دی بارگاہ چو امید ہے والذی اطمع میں تما رکھنا لالچ رکھنا میں نے امید ہے کہ ان یغفر لی خطیئتی یوم الدین رب میرے گناہاں نو بخش دے گا تے حضرت امام اعظم ابو حنیفہ نے فرمایا تساں اے آیت پڑھیے تے قرآن وچ حضرت ابراہیم دے بارے اے بھی ہے جدوں حضرت ابراہیم نے رب دی بارگاہ وچ سوال کیتا سی کہ تسی کیویں پرندہ زندہ کر دے ہو تے میں ویکھنا چاہنا تے اللہ نے ادو پوچھا سی اے ابراہیم اولم تؤمن تو ایمان والا کوئی نہیں تے ساڈے تے یقین کوئی نہیں تے ادو حضرت ابراہیم نے فرمایا سی قال بلا سونیا پکی گل ہے میں پکا مومن ہاں میں نے اس گل تے یقین ہے جے حضرت ابراہیم نے اودے لالچ رکھے تما رکھے جے امید کیتی ہے تے دے حضرت ابراہیم گل پہ کردے نے میں پکا مومن ہاں تے حضرت قتادہ محدثین فرماندے نے فقام قتادہ تو مغضبن آپ سرکار بڑے غصے نال اٹھے تے آپ سرکار اتھوں واپس چلے گئے فرماندے نے وداخل الدار وحلف اللہ یحدثہم تے آپ نے قسم کھادی اگو میں کسے بھی مجمع بیان کرنے ہی نہیں اے عوام میرا ساتھ ہی نہیں دیندی ایک بچہ ہو کے تے حضرت ابو قتادہ جیسے بزرگ نو شکست دے جاوے کوئی نہیں سمجھ آئی یار تساں امام اعظم دی شان نو سمجھے ہی کوئی نہیں ایڈا اقبال ہوئے تے مفسر قرآن دے نال سوال کرے تے مفسر قرآن نو بولن نہ دے پہلا سوال کیتا اگر ایک عورت دا شوہر غائب ہو جائے وہ کسے دوجے بندے نال نکاح کر لوے پھر پہلا واپس آ جائے دسو او حق مار دا کی بنے دا جیڑا دوجا حق مار جائے دیتا ہے یا دسو اے مسئلہ حل کرو حضرت قتادہ نے فرمایا یار میں حلال حرام دے مسئلے نہیں جانتا میں مفسر قرآن تفسیر دا مسئلہ پوچھ لو آپ نے فرمایا جیڑا اللہ نے فرمایا قال الذی عنده علم من الكتاب انا آتیک به قبل ان يرتد الیک طرفک ان دے بارے چ دسو آپ نے فرمایا وہ حضرت سلیمان علیہ السلام دا منشی سی تے اسم اعظم جاندا سی آپ سرکار نے پھر سوال کیتا اے کیویں ہو سکدا ہے ولی اسم اعظم نو جاندا ہوے تے نبی نے اسم اعظم دا پتہ ہی کوئی نہ ہوے حضرت قتادہ ایتھوں ہی شکست کھادی تے امام اعظم ابو حنیفہ نے تریجا سوال کیتا اب تسی مومن ہو کہ نہیں حضرت قتادہ نے فرمایا ارجو میں امید رکھنا کہ میں مومن ہاں تے نال آیت پڑھی والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین آپ سرکار نے دوجی مخالف آیت پڑھی آپ سرکار نے فرمایا جی حضرت ابراہیم دے بارے اے آیا نا کہ انہاں امید کیتی سی تے اللہ یہ بھی پوچھے اولم تؤمن کیا تو مومن ہے تے حضرت ابراہیم نے فرمایا بلا فرمایا ہاں سونیا میں پکا مومن ہاں تے اس تو بعد حضرت قتادہ نے قسم کھادی وداخل الدار اٹھے اپنے گھر ٹور گئے وحلف اللہ یحدثہم تے آپ سرکار نے فرمایا آج تو بعد اس عوام نو میں کوئی بیان سنانے ہی نہیں ہن دسو جے امام اعظم ابو حنیفہ دے خلاف اج دا کوئی سیانے آندے نہ ذات دی کرلی تے شتیرا نو جپے ذات دا کالا تے چٹیاں نو جپے جے کو ہن انج دا بندہ اٹھ کے تے امام اعظم ابو حنیفہ دی فقہ دے خلاف گل کرے کہ امام اعظم ابو حنیفہ کو فقہ کا نہیں پتہ تھا ساڈے بزرگاں نے فیصلہ کر دیتا فرمایا جیسے خون جسم کے ساتھ قائم ہے ایسے دین کی سمجھ امام اعظم ابو حنیفہ کے ساتھ قائم ہے امام اعظم ابو حنیفہ دی بزرگان دین دی شان اس واسطے بیان کر دیے تاکہ سانو پتہ لگ جاوے اسی کنہ دے وارث ہاں اسی بھول گئے ہاں سانو پتہ نہیں رہا افسوس اس گل دا ہوندا ہے جیڑی قوم اپنے بزرگاں تو اسلاف امت تو کٹ جاوے او ختم ہو جاندی ہے او قائم نہیں رہندی تے جیڑی اپنے اسلاف امت نو یاد رکھے اس امت دا ہمیشہ وجود برقرار رہندا ہے دعا ہے مالک تعالی سانو بزرگان دین دی شان نو سمجھنے دی توفیق عطا فرمائے